کلام ہے جناب سعد اللہ شاہ۔ سعد اللہ شاہ کون نیں؟ 26 دے قریب کتاباں دے رائٹر نیں، 26 کتاباں دے لکھن والے سعد اللہ شاہ۔ چشتیاں دے نال تعلق ہے، لاہور چ اج کل رہندے نیں۔ انگریزی لٹریچر چ اوہناں نے لکھیا، اوہناں the subject تے انگریزی ہی ہے۔ کالم نگار وی نیں، صحافت نال اوہناں دا تعلق ہے۔ پنجابی چ اوہناں نے لکھیا، اردو چ کتاباں اوہناں نے لکھیاں تے بہت ہی پنجابی چ وی عمدہ کم کیتا۔ تے جیہڑے سعد اللہ شاہ صاحب نیں، اوہناں دا ڈھیر کلام ہے، لیکن اج اسی اوہناں دی اک بڑی ہی مشہور غزل تہاڈے نال سانجھی کردے ہاں کہ موسم تیرے آون نال، موسم تیرے آون نال، موسم تیرے جاون نال، تے بندہ کلا رہ جاندا، بندہ کلا رہ جاندا، بہتے یار بناون نال۔ تے اگلی گل وی نہیں رہندی، اگلی گل وی نہیں رہندی، بہتی گل ودھاون نال۔ تے سارے واہ واہ کر اٹھے، سارے واہ واہ کر اٹھے، اکو غزل سناون نال۔ تے اکھاں وچ تباہی اے، چڑھدے کالے ساون نال۔ اکھاں وچ تباہی اے، چڑھدے کالے ساون نال۔ تے ہور وی اوہ یاد آوے گا، ہور وی اوہ یاد آوے گا، شاہ جی انج بھلاون نال۔ تے موسم تیرے آون نال، موسم تیرے جاون نال، تے پہلی گل وی نہیں رہندی، بہتی گل ودھاون نال۔ امید ہے جی تہانوں ایہہ کلام بہت پسند آیا ہووے گا۔ اگر تہانوں ایہہ کلام پسند آیا ہے تے سانوں کمنٹس دے اندر ضرور اپنی رائے دینا۔ ایہدے نال ہی اسی اجازت چاہواں گے اگلی ویڈیو تک۔ بہت شکریہ جی۔